سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے سمجھ آگئی سارے نو جی سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے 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 سکوں چوڈرا بر شروع ہو گیا سکوں چوڈرا بر کدی بھی نہ مل دے یہ مل گئے نہیں تے بات وجہ کے میرا دل چاہے سانی سناوا نہیں توڑے دل دے لکھا چاہ مگر شرط سارے میرے نار لو پہلے بندے تو لے کے آخری بندے تک دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے جے ساتھ کرم میں کبریا نہ ہو واہ واہ کیا بات ہے مالک زندگی کرنا ان ثانی پڑھنا توجہ کرنی ہے کائنات کی قیمت ثانی جناب دے حوالے کرنے لگا توجہ کرنی ہے سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے سکوں چوڈرا بر کدی بھی نہ ملے دے سکوں چوڈرا بر اچھا کدی بھی نہ ملے دے جے ساتھ کرم میں کبریا نہ ہوندا محمد علانے نبوت نہ کردا محمد علانے نبوت نہ کردا سہارا جیوں کو پھرادا نہ ہو کیا بات ہے جی کیا بات ہے کمال ہو گیا جی وہ پہ حیدری یا علی بہت بڑی مہربانی مالک تو یہ زندگی کرنا شعر پڑھنے تشریح نہیں وضاحت ریٹ جناب انہوں شعر سناؤں نہیں جاؤ نہیں رستہ دے بات ہوندے سے اے مائک تھوڑ جے تلے کرو جی شعر پڑھا لگا توجہ کرنی ہے توجہ ہے سارے اندے جی شعر جناب سناؤں لگا توجہ کرنی ہے خدا دی خدا ہے دن گراہ علی خدا دی خدا اے دی پہچان علی واہ واہ کیا بات ہے مالک زندگی کرنا مکمل شعر پڑھنا ہے توجہ کرنی ہے ہاں بھائی کی میں خدا دی خدا دن گراہ علی خدا دے تجلے دے پہچان علی خدا دے خدا دن گراہ علی خدا دے تجلے دے پہچان علی نصیری زمانے تے ہر کوئی ہوندا نصیری زمانے تے ہر کوئی ہوندا جے سجدے چ سارے مرتضی دا نام کیا بات ہے کیا بات ہے یا علی بہت بڑی مہربانی اچھا میں نے بڑا لطف آ رہی ہے امریکہ حملہ کیتا ایران تے تو انہوں یاد ہے سارے ہن بھی وہ سوچ رہے ہیں پہلی دفعہ امریکہ نے جس لئے حملہ کیتا نا ایران تے پوری دنیا دا میڈیا ٹور پیا وہ ایرانی صدر دے کول پہنچ گیا انہاں کیا بھئی امریکہ تو سارا زمانہ ڈردا ہے تے امریکہ تیرے تے حملہ ہی کیتا ہے تے تو امریکہ نو سیدھا ہو گیا ہے
تینوں ڈر ہی نہیں لگیا اس آکھے جے میرے کو پوچھ دیو نا تو تانوں میں دساں میں ڈریاں اس واسطے نہیں ہاں جو میرے وارث موجود نے زندگیوں نے اس آکھے دستے صحیح تو انو مان کیڑی چیز دا ہے مان کیڑی چیز دا ہے ایرانی صدر زمانے دے مخاطب ہویا تے آدھا کیا پیا ہے میرے قضا کو مٹائے نہ سمجھدا مواشی پابندیاں لگائے نہ سمجھدا میرے قضا کو مٹائے نہ سمجھدا مواشی پابندیاں لگائے نہ سمجھدا اساں پھر ہر دے او دے کول ڈر دے اساں پھر ہر دے او دے کول ڈر دے خزانہ جے مولا رضا دانا اوئے ہوئے کیا بات ہے جی کیا بات ہے واہ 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 جیو جیو حیدریہ او جڑا تواڈا حکم ہے او قصیدہ میں بعد وچ پڑھساں جڑا تواڈا حکم ہے نا او میں بعد وچ پڑھساں میں نا بھی انہاں تھوڑا جہا نار رلا لوی نا یکدم بندہ اٹھدیاں داد والا کام شروع چا کرے بندے تھک جاندے میں نا تساں سوال لایو بزرگاں دی تے میں منت چا کرساں جی یہ تے سارے بزرگ ہوئے ساڈے تے میں توڑ جا کے آکھساں بھئی نعرہ مارو ٹھیک ہے جی میں انہاں نوں رلا لینا آخری شعر اس قصیدے دا ایک بندہ یو گیا زیارات تے اتھو واپس آیا تے او دے ساہ مک گئے بندہ ٹریا زیارات دے گیا اتھو واپس آیا تے ساہ مک گئے سیدھا قبر چ آ گیا قبر چ آیا تے فرشتے آ گئے فرشتے آ کے ویکھیا تے وہ بندہ گھبرایا ہویا آئی انہاں کہا بھائی خیر ہے تو گھبرایا ہویا کیوں ہے اس کہا میں پریشان تھا بھائی میں بڑا وڈا گناہگار آس زندگی چ میرا چنگا تہائی کوئی نہ چنگا ایو ہک آئی بھائی جڑا حسین دی زواری کر کے آیا تے اتھو واپس آیا تے زندگی مولا تینن دیتی مار گئی اس تے قبر چاہ گیا تے ہن میں سوچیندا پیاں بھئی تانوں کی جواب دے ساں فرشتے آدن گھبرا نہیں فرشتے آکھیا گھبرا نہیں اس آکھیا میں گھبراواں نہیں تے کی کراں گھبراواں نہیں تے کی کراں فرشتے آدن آ تینوں دسیے تیرے کول